وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ۔ بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار ہما یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و من والہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ دعا خلا کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سناون دی اللہ کامل توفیق نصیب فرما۔ وحدہ لا شریک دی ذات پاک اج دی مقدس معطر معمبر اعلیٰ عرفہ محفل عرس سراپا قدس ولی کامل پیر مغاں پیر طریقت رہبر شریعت خطیب اللسان خطیب العصر شمشیر بے نیام رئیس المتکلمین صاحبزادہ والا شان حضور قبلہ پیر عبد الغفور جھنڈیر نور اللہ مرکدہ تعالی، اللہ تعالیٰ آپ دے علمی اور غیرتی فیضان تو اسا ساریاں کو مستفید فرمائے۔ عزی قدر مقتدر صاحبزادگان پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا پیر محمد در علی دامت فیوزہم، ذوی الاحترام مقتدر مفتیان اعظام، ذوی الاحترام خطیب پاکستان، بزرگ عالم دین صاحبزادہ والا شان حضور علامہ مولانا قاری منیر احمد سعیدی صاحب، آپ اپنی نشست تے برا جمان ہیں۔ یمین و یسار مقتدر علماء کرام، اساتذہ اعظام، حفاظ کرام، قرآ حضرات، ثناخان حضرات، ائمہ مساجد، معلمین، متعلمین اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم دے تمام سونے غلام، چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پہ۔ اللہ کریم اساں ساریاں کو قرآن دا فہم عطا فرما اور دین مبارک دی اللہ رب العزت دی ذات پاک اساں ساریاں کو سمجھ عطا فرماوے۔ مناظر اسلام صاحبزادہ والا شان اشرف العلماء کنز المدرسین حضور قبلہ مفتی اعظم پاکستان قبلہ مفتی محمد شوکت سیالوی صاحب، جو کہ ساری جماعت کی ایک شوکت ہے اور جماعت اہل سنت کی بھی ایک شان و شوکت دے نال اپنی اسٹیج دیتے ٹھیک آ کے شوکت تھی نے اور شالہ کرے انہیں شان و شوکت سلامت رہا۔ رب دی ذات پاک ساڑے علماء دا سایہ با پایا ہما پایا تا دیر تک ساڑے سیران دیتے زندہ ہو جاوید سلامت فرمائے۔ کافی دل دی دھڑکن کو کنٹرول کر دے اور اپنے پوری رگو ریش دیاں حرکتاں کو سنبھالتے این جگہ دیتے کھڑنا پوندے۔ کھلے میدان اچ بندہ کھلا ہوندے مگر جلے بندہ پلوانا اچ کھڑا ہوندے تو انویلے جڑا منہ چو لفظ کڑھیندہ کھڑا ہوندے بندہ کوشش کرے نا پی پوری ہوئے تولی پوری ہوئے۔
بعض دفعہ ایویں تھی ویندے کہ ساکو کچھ چولے اشتہاراں وچ وڈے پوائے ویندے. میں خود ایویں دنیا دار جیاں بندہ ہوں اور دنیا دار تو بھی گیا گزرا ہو سا. میں اپنے آپ کو بالکل ہی میں سنگاڑتے رکھدا تے اپنے آپ کو ہی میں سنگڑا ہویا رکھدا تے ول میں کپڑے ہی سنگڑے ہوئے پے. مگر میں اپنی قسمت دوتے ایک ناز کرے نا میرے کپڑے سنگڑے ہوئے میرا دل کھلا ہے. میں کہنا اپنے دل کو سنگاڑتے کہہ نہیں رکھا ہے. میں اپنے دل کو کھلی فضائے بھیجا ہے. کیونکہ جلے کوئی شکاری کہیں پرندے دوتے محنت کریں دے نا تو وہ کو وقت تے چوگ دے وے, وقت تے کو پانی دے وے, وقت تے کو ذریعے کھولتے کو کھلی فضائے چھوڑ دے وے, ذریعے مٹی کھیڑا ذریعے پر کھنڈا وا وہ ہل کا تھیندا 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 اتنا تھی ویندے کہ وال مالک کو چھوڑ نہیں دے والو شام کو واپس اپنے پنجرے والا. میں اپنے دل کو یہ کچھ آکھا ہے میں کہ میں تے کوئی جنگل چھوڑے ساں پر تائیں ہار بوہے دوتے چوگ نہیں چگڑی تائیں چوگ دو بوہے دوتے وان کے چگڑی ہیں یا ولیاں تے درد چگڑی ہیں یا مدرسیاں تے درد چگڑی ہیں. یہ میں تے کو کھلی فضا دینا مگر کیونکہ این جگہ دوتے علماء دا جمع غفیر ہے اور مدرسین بھی بیٹھیں متکلمین بھی بیٹھیں اور سامعین بھی کمال بیٹھیں اور جی اتنے وڈی اسٹیج ہوتے میری تا ایک جرات ہی کہہ نہیں بھائی سدھی جائیں گال ہے. یہ تا بھائی جان اور فرمائے بھائی تو ایک دفعہ میں مدرسے آمیں پیا اور میں کو نہ ہی سڈینا میں تا خوش مزاجیاں بندہ میں تا آپ ہی لانگ لینا اور بعض دفعہ میں کو آدن کہا کہ آدن پیر سی ایسا تو کو سڈا تا کہہ نہیں میں کہ کلہ نبی تو آڈا ہے سادہ ہی تا نبی ہے. کیا اتنا تک اساں اپنے آپ کو محدود کر دیں کہ اساں فلیکساں وچ آؤں اشتہار وچ آؤں وال چاکے گے آؤں اساں نامہ وچ آؤں وال لوگ سارے نعرے ماریں. کئی ملے ہی میں ہی تا ہونا چاہیے ہے کہ بندہ بے نشان ہی دا تھی تے پہنچ ونجے مگر ان دی طرف ایک آواز آدھی ہے کہ اگر تو بے نشان تھی تے جی سے نہ تیرا نشان مٹن کہنا دے سا. اور کئی باب آخ دیتا ہی کہ بے نشانوں کے نشان مٹتے نہیں مٹتے مٹتے نام ہو ہی جائے گا. جلے کوئی بندہ این جگہ دوتے باندھے اور این جگہ دوتے آندھے تو ان ویلے ایک استاجی اور جلے مدرسے دے اندر پڑھیں دے پہ خاص کر جڑے کچھ صاحبزادگان ہوں دے وہ تھوڑا تعلیم و تعلم دے نال انہاں دا واسطہ تھوڑا جیا دور دا ہوں دے اور وہ کیونکہ صاحبزادگی دے اندر سارا ہی وقت گزریں دیں نہ بڑھیں تا صاحبزادے نہیں بن دے جے بن ونجن تا وال صاحبزادے اے سمبا مسمہ بن دے وال انہاں ورگا کوئی بان ہی نہیں سکتا. مگر استاد جی نے ایک لفظ شروع کو ایک پڑھایا ہے کہ ما یتلفظ بہل انسان جس تلفظ سے انسان بولتا ہے تو اسے لفظ کہتے ہیں. یہ لفظ دیتے استاد اور آنے وال 12-14 سال لوا چھوڑے صرف ہی لفظ دیتے لام فی تے زوئے دیتے. میں فی زوئے تا ہوں آدھا گھنا کچھ جٹ حضرات بھی بیٹھیں لام بھی آکھ سکتا فا بھی آکھ سکتا وا بھی آکھ سکتا مگر این دا واسطہ تھوڑا جیاں وال دور دا تھی ویندے وال جڑے ساڑے بالکل سادہ لو احباب تشریف فرمائیں تا وال او جلے ساڑے منہ دا ٹیڑا پن دے دیں تا وہ آدھے نہیں پتہ نہیں مولوی کی میں کھڑے بولیں دے. اے باقاعدہ طور دیتے ایسا کو ایک ریہلسل کرائی ویندی ہے باقاعدہ طور دیتے ساکوں ٹائم پیریڈ دیتا ویندے باقاعدہ طور دیتے ساکوں ایک ورک دیتا ویندے اور ساکوں ہی دے اتے عبور حاصل کروایا ویندے کہ تساں اے جڑا الف تو رکھ کے وڈی یہ تاکہ اے ہر جادو تو ہی نہیں کرنا ہر دا لفظ دا مخرج نکلنا لی جا علیحدہ ہے. اللہ اکبر. مخرج نکلنا لی جگہ کو آدھیں وال تھوڑا تھوڑا ہی میں تھوڑا تھوڑا سمجھائے بیٹھے اے جڑا لفظ ہوں دے میں ہی لفظ دوتے تھوڑا جیا کلام کرنا چاہنا اور ہی دے اندر ہی اپنے وقت کو سمیٹتے تو آدھے کو کچھ نہ کچھ امید گھنتے واپس بننا چاہنا. جڑا لفظ ہوں دے استاد جی نے فرمایا بھئی یہ جڑا لفظ ہوں دے نا
ایک بے معنی چ گھن ونجو تو ایندا معنی بندے پھیرنا پھرنا پھرانا اگر بے لغت چ گھن تے آؤ تو وال ایندا معنی بندے پھینکنا سرائکی چی کو بالکل سادہ جے لفظ جادن سٹنا تو میرے خیال دے جلے بندہ کچھ این جگہ دوتے کھڑا ہوں دے تو او لفظ بولیں دا کھڑا ہوں دے مگر بولن کو ہی لفظ آدھے ہونی دا بالکل سادہ جیا مانا کیا بنسی دا سادہ جیا مانا بنسی او توڑے اگو نہ کشے سٹیں دا کھڑے لفظ پچھلی لفظ گہرائی دوتے غور کرو جب لفظ دا مانا کیا تھی دے پھینکنا یہ لفظ تھوڑا جہاں ہوٹ کو اگر تساں حرکت دے سوچنا یہ مانا تو کو دل چ بہوے سی یہ دا مانا کیا بن دے پھینکنا پھینکنا سرائکی کیا دین سٹنا ہن جیڑا کچھ اساں تہاڈی خدمت وچ پیش کریں دے کھڑے ہیں تا کیا کھڑے کرنے ہیں کشا ہے سٹیں دے کھڑے تا میرے خیال دے جیڑا یہ سٹنا ہوندے نا تے جڑا بالکل فارمنگ والا بندہ ہوندے کسان بندہ ہوندے کھیتاں والا بندہ ہوندے نا وہی ڈاڈا سیاںا ہوندے اتنا سیاںا ہوندے کہ او اگر بیجی ون کے سٹے نا عام جاتے نہیں سٹے دا جٹ بندہ ہوئے جے کو جٹ کو اساں کوئی اہمیت نہیں دیں دے جے کو اساں وقت نہیں دیں دے جے کو اساں چنگا نہیں سمجھ دے تا جٹ ہے ان پڑھ ہے الیٹریٹ ہے ان پڑھ ہے یہ تا کوئی جاندہ نہیں لا علم ہے بے خبر ہے کئی چیز تو آگاہ کہنی کئی چیز تو واقف کہنی کئی چیز دا ہی کو علم کہنی کئی چیز دی کو خبر کہنی ہے تا جٹ دیا بندہ مگر جڑا بالکل جٹ دیا بندہ ہوندے نا وہ بھی بڑا سیانا ہوندے تواری نظر چ جٹ ہے نا مگر کمال دا بندہ تا ہے نا اگر وہ بیج ہی ہلکا جیا چیسی نا نکا تو نکا سکا سڑا جیا سیڈز بیج چیسی نا وہ کو عام جاتے کہنا سٹے سی وہ کو اون جاتے سٹے سی جیڑی زمین اون بیج دے لائق ہو سی اللہ اکبر میں آدھا اگر اے علاقہ اگر کہیں چیز دے لائق آئی نا وہ قبلہ جھنڈیر صاحب دا اللہ اکبر اور این زمین کو کہیں بیج دی تلاش ہے اور این زمین کو کہیں اون سیڈ دی تلاش ہے کہ جڑا ایک دفعہ میرے ویچ آوے کیونکہ جٹ نے آونے انہیں آتے بیج سٹ وجنے اگو بیج تا سٹ تے جٹ چلاوے سی انہیں توقع رکھی ہے میں زمین توں کہ زمین کتنی صلاحیت ہے پروٹین کتنی ہے کیلشیم کتنی ہے اور ان دے اندر زنک دے مادے کتنے ہیں اور ان دے اندر کتنی قوت مدافعات ہے کہ ان دے وچوں کتنی اوسط آمنی ہے میرے خیال دے قبلہ حضرت علامہ مولانا قبلہ جھنڈیر صاحب اور جدن این جاد ہوتے آتے بیج بوئے نے نا بیج این جاد ہوتے جڑا بوئے نے نا آپ کو علم ہے کہ میں جڑی جاد تے آتے بیج سٹ تے ویندہ پیاں اگر جاٹ جیاں بندائی اگر بنجر زمینی چوں کچھ نہ کچھ چاہ سکتے میں کو امید ہے جڑی جاد تے میں محبت رسول دا بوٹا وہاتے ویندہ پیاں دنیا انتھا بغض دا بوٹا کہنا چیسی جڑنی چیسی محبت رسول یا غیرت رسول دا بوٹا چیسی آج اللہ آج تھوڑا جیا غور کرو ہی بات تے ہوتے ساڑھے علماء بالکل سادہ راندن ساڑھے علماء بالکل پسماندگی بیچ راندن اور معاشی طور دوتے ساڑھے علماء ہر طریقے نال بالکل کمزور ہوندن مگر شکر دے الحمدللہ آپ بھامیں معاشی طور دوتے کمزور ہوندن روحانی طور دوتے طاقتور ہوندن نا اور روحانی طور دوتے میں اکثر و بیشتر اپنے پیر خانے دوتے مہران باد شریف آپ جلے پہنچ دے عرص مبارک دوتے تو میں کثرت نال دیکھ دا ہم کہ آپ قبلہ پیر سائیں دے کٹھے نہ باندھے ہیں میں بیترہ ہی آکھنا چاہنا رل ہی نہ باندھے ہیں ایک لفظ بھی ہی آکھنا چاہنا برابر ہی نہ باندھے ہیں ایک دفعہ والا آکھاں کٹھے ہی نہ باندھے ہیں رل ہی نہ باندھے ہیں میں تو کو پہلے آکے میں لفظ سادے سادے دے ساں مگر میں کشا سٹین آکھنا سو ہندے بچو کشا گین گنا آدھن جڑا کچھ بندے دی ہٹی ہے چھ سودا ہوئے بندہ وہ گھوڑے ہوئے جڑا کہیں بے کلو چاہتے نہیں دوں دا پڑا کمیشن ہوں دیتے میں کو کمیشن کو لوں میں ہی نفرت ہے
اور میں چاہنا جڑا کچھ میری ہٹی دا سودا ہے نا میں کوشش کرے نا میں سودا نہ منڈی چو تازہ چاہنا وال شکر دے الحمدللہ چھپا میرا چھوٹا جیا ہے پر گال ہے سودا تھوڑا جیا چاہنا ہو کے مارتے خالی چھپا کر دے سویرے وال بوہے دے بیا چلا میں مگر کوشش یہ کچھ کرے نا کہ مخلص تھی تے توڑی خدمت کوئی بات عرض کر دے وہاں علم نام ورگی چیز میرے وچ کہے نہیں مگر ایک بات ہوتے مان ضرور ہے کہ میں اپنے علماء دی نظر اپنے ہوتے جموائی ہوئی ضرور ہے اور انہاں کو دعا گدی ہوئی ضرور ہے ایک دفعہ وال آکھاں چاہ رلے ہی نہ باندھے آن رلے ہی نہ باندھے آن برابر ہی نہ باندھے آن کٹھے ہی نہ باندھے آن یہ برابر کیا ہے ہی تو ایک احادیث رسول آقا کریم علیہ السلام دے چاچا جی ہیں سیدنا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سیدھی ذات پاک آپ دے بیٹے ہیں سیدنا حضرت عبداللہ ابن عباس جو کہ حبر الامہ بھی ہیں آقا دی امت پاک دے مفسر بھی ہیں جن سب تو پہلے قرآن مجید دی تفسیر لکھی تو آنے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس نے صف بندی دے اندر ڈٹھا کہ نبی سندے سکے چاچے دے پوتر یعنی نبی سندے وڈے سوت آقا سندے پیچھو کھڑے ہیں آقا کریم علیہ السلام کی ذات پاک نے حضرت سیدنا عبداللہ یعنی چلو میں سرائے کے چاکا چاہ نبی سے اپنے سوتر دا ہاتھ پکڑ کے نا نبی سے اپنے برابر کھڑا ہے حضرت سیدنا عبداللہ سے پیچھا دیجئے آپ ول برابر کھڑا ہے ول پیچھا دیجئے آپ ول برابر کھڑا ہے ول پیچھا دیجئے حتیٰ کہ نماز تو مکمل تھی چکی صاحبین نے آقا دے غلامہ نے آپ دی خدمت اندر عرض کیتا حضور ایت دساؤ کہ تساں کو نبی سے دی ذات پاک برابر کھڑا ہونا چاہتے ہیں تساں کیوں نہ میں کھڑ دیں ہون تو اول کوشش ہوندی ہے کہ پیر دے برابر باواں اور جیتا پیر دی جتی لتی پہ ہو میری جتی اتھائی لتی پہ ہو جیتا پیر دا گوڑا میں میرا گوڑا ہی اتھائی ہوئے جیتا پیر بیٹھا ہوئے میری نشستی اتھائی ہوئے کیوں بھائی ایک بیلی بیٹھا کے کمال ہے ماں جلیتی پر نہ لنگر ہے جائیں برابر نہ باواں ایک بیلی بیٹھا کے کہنا میں اتنے وڈے نظرانے دیتی بیٹھا اجائیں برابر نہ باواں تو میں تاری خدمت عرض کرنا چاہنا اگر رب دی ذات پاک دا کوئی ذات مظہر ہے نا او مصطفیٰ کریم دی ذات پاک ہے اگر ول دھرتی دیتے کوئی ذات خدا دا مظہر ہے تو وہ ایک شکل توڑے گھر رہے توڑی ماں پوتر اگر ماں دے برابر نہیں تھی سکتا نہ ذات صحیح جڑا روحانی طور دیتے فیض علماء کل آئے اور جیندے بارے آقا کریم دی ذات پاک نے فرمایا فقراء میں مصطفیٰ کریم دے نوری چو پیدا تھے اور اولاد مصطفیٰ میں محمد دی پشتی چو پیدا تھے اور وقت دے علماء میں محمد دے سینے بھی چو پیدا تھے بہت اچھا کہنے بہت اچھا ارے ہی وجہ واسطے اگر کوئی شخص این طریقے نال آکھے کہ آساں علماء کو کانڈ کر سکتے ہیں تو ساں جتنا ٹیل لاؤ نا علماء کو کانڈ کرو سارا دین سا کو کانڈ نہ لگن دیں دے نہ کانڈ تھی وڑے سارا دین نے اسلام نہ ساری کانڈ لگن دیں دے نہ کہیں دی سا کو کانڈ یہ تو وال لفظ بولو چاہ نہ کانڈ لگن دیں دے سیدی حضرت مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ نے صحیح آپ جنگل دا سفر پہ کریں دیں تو جنگل کو بھا لگی کھڑی آئی آگ لگی کھڑی آئی آپ نے دیکھا کہ جنگل دے مختلف جانور محفوظ مقام دے ہوتے بھجت دے ودیان لک دے ودیان چھپ دے ودیان حتیٰ کہ آپ دی خدمت دے اندر نہ بلی آگئے انہاں کہ حضور اے بھا لگی کھڑی ہے میں کو تو بچاؤ چاہ آپ نے فرمایا تو مونڈے دے چاڑا وہ بلی نہ مونڈے دے چڑھ گئی آپ اگن جو ٹورے دا ایک بڑا سارا آج دہا ہائی او شدہ چلنا دا ودائی مگر بھاج نہ سکدائی آج دا ہائی نانگو دا چھوٹا جیوں دا حرکت کر دے گی نہیں وڑ ونیا آج دا ہائی ذرا زیادہ ہائی طاقتور آئی تے آگ پیچھو چڑی آن دی آئی آپ دی خدمت چار کے دیں حضور میں کوئی بچاؤ چاہ آپ فرمایا تو کچھے چوڑا ان نانگ کو آپ نے کچھے چوڑایا تے بلی کو آپ نے مونڈے تے چوڑایا آپ جلے اگر تک گئے نا تے جلے آگ بوجھ گئی نا تے آپ محفوظ مقام تے پہنچے آپ نے فرمایا ونیو تے اپنا کام کرو انہاں کے کدے آپ نے فرمایا آگ دا بوجھ گئے تو ساں کے علی بچا اچھا بھاویں نانگ دا پترائی کو پتہ ہائی علی بچا سکدے بھاویں نانگا دا پترائی چلو میں سرے کے جگہ سپاں دے پتروں میں سپ پوں دیں تے نانگا دے
پوتروں نے نانگ ہوندے پر نانگاں دے پوتر کو پتہ ہے کہ علی بچا سکدے. چلو ایک اگر میں مولوی دی زبان چاکاں چاہتا وال بھائی طرح پھاب ویسی جاچی ویسی اور تواڈی طرف میں کو کچھ مل ویسی نانگ کو پتہ ہے مشکل آ گئی ہے مشکل کشا علی ہے. اچھا نانگ علی کو مشکل کشا سمجھ گئے خیال کرائے اے نانگ وے اگو مولوی وے اے نانگ ڈانگ مرسی جان گھنسی نانگ ڈانگ مرسی جان گھنسی جے مشکل کشا دا منکر ڈانگ مرسی تو آدھا ایمان گھنسی. خیال کریں چلو بہت اچھے کیا بات ہے. آپ نام کو فرمایا تو لہتے وائن میں کہ میں نہیں لانا نا کہ کیوں میں کہ میرا کام ہے ڈنگنا میں ڈنگے سنوال وے تھا. آپ فرمایا تے کو ہی حیا نہیں آیا تے کو میں بچائے. ہن جملہ سنا ہے اگو آدھے ایو کچھ تو کو ڈساونا چاہنا جن دے نال احسان کیتا کرو پہلے نسل ہی ڈٹھی کرو. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت. چلو ایک میں بئی طرح یاد سے تھا جین دے نال کوئی بھلا کیتا کرو پہلے ڈٹھا ہی کرو. جین دے نال میں بھلائی کریں دا پیاں جین دے نال میں چنگائی کریں دا پیاں جین دے نال میں اچھائی کریں دا پیاں. ہی وجہ واسطے سے شیخ سعدی علیہ رحمہ سرکار فرما رہی تھا سعدیہ شہرازیہ سبق مد کم ذات را کم ذات چوم اللہ شود شکوا کنا دوستاد را استاجی سبق پڑھاون دے ٹائم دوتے سبق دیون دے ٹائم دوتے سبق پکواون دے ٹائم دوتے پہلے کہیں کو ڈٹھا تا کرو جے کو میں سبق دیندہ پیاں کم ذات کہ نہیں نچلی طبیعت تا مالک تا کہنی چوڑی طبیعت تا مالک تا کہنی اگر تسا کہیں چوڑے چمہار کو سبق چڑی تو ہے منبر تے آسی تو کوئی بھونک سی تے پاکاں دا گلائی کرے سی اگر کئی چنگی نہ سالے کو سبق چڑی تو منبر تے بعد جاسی محمد عربی دی تعریفاں پہلے کرے سی. آج جیڑا امیر معاویہ تے بیٹا بھونک دے پتہ چل گیا چوڑی طبیعت ہے جیڑا اعلیٰ حضرت تے بیٹا بھونک دے پتہ چل گیا کئی غیر معنی تعلق رکھ دا بیٹے اور جیڑا پاکاں دا ذکر منبر تے بیٹا کرے دے پتہ چل دے پاپ پیو دا تعلق کی پاک نالے ماں دا تعلق کی پاک کیا بات ہے عقیدہ اہل سنت سبحان اللہ بے شک سبحان اللہ سبحان اللہ. جڈن آپ دی خدمت عرض کریں دے نا حضور پہلے ڈٹھا کرو کہ میں جن دے ہوتے بھلائی تے چنگائی پیا کرے نا نسل کی ہو جائیں طبیعت کی ہو جائیں. آپ نے فرمایا اچھا ہونا کہ جیا اگوی تا مولا علی ہے نا کپڑا چھوڑ کو نے ناگ دے تلے ڈھے پیا بلی بیٹھی آئی. آپ دی خدمت چار کہن دی حضور تو سا میرے نالی تا بھلائی کی تھی تے انہیں نالی بھلائی کی تھی میرے نالی چنگائی کی تھی تے انہیں نالی چنگائی کی تھی. جیڑا توڑے کو لو چنگائی گھین دے تو کو بھونکے اگر اجازت ہمیں بدلہ گھین گی نا اجازت ہوئے تا بدلہ گھین گی نا. آپ نے فرمایا کی میں بدلہ گھین دے آپ فرمایا میں کوئی اجازت رہے ہو چاہ آپ نے فرمایا گھین میں جلدی نال جو اڈی نا کیونکہ شیر دی جیڑی استانی ہے نا چلو میں بھائی طرح کا جڑا شیر دا استاد ہے یہ بلا ہے جڑی شیرنی دی استانی ہے وہ بلی ہے. مذکر مؤنث ذریعے اتھا وٹ بیورا تھا میں کوئی کڑھنا پوسی ہی شید ہوتے وال دری بولنا پوسی وال مذکر مؤنث مخنث ہوتے بولنا پوسی مگر اتھا دا وال ایک لفظ دی میں آدھا کہنا بھئی اتھا دا لفظاں ہوتے جڑے کپڑے ہوندے نے وہی چھلنے پوندے چھل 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 کے تو کو ڈیونی پوندی وال تو جٹاں جو کوئی چس نکل دی مگر اے لفظ تے وال غور کرو چا. آپ نے فرمایا انہوں تو کیا کہنا چاہنے انہوں نے کہ حضور میں احسان توڑے دا میں تک قبول کیتا مگر انہیں کل میں بدلا گئن سے انہوں نے کہ کیوں گئن سے اگر میں اجازت رہو انہیں یا بلی میں جمپ مارا تے فوراں وان کے اندھے منہ تے پہ گئے نا جو ہی بڑا سارا یہ پورا
बारू वलहेट मार गी दोस्त हूँ जो वलहेट मारो ना अंदरों अंदरों एक गाल आते वहाँ की गाल सुन तई राणा जंगा ले जे ते मई राणा जंगा ले जे ये एली चलावे थी यार एक सराइके च अंदरों एक लफ्ज आदन गौर करे असां ही चले वे तुसा सामी नहीं चले वे सो इतना रावणा साहिबजादा है तुसा वाह वाह करते चला वने असा वेला चाहते चला वने रावणा किबला साहिबजादा साहब है एक दफा वाला आखना चाहना बिल्ली को नांग ब्यादे एली सही चला वैसी राणा तई थई है राणा मैं ही थई है मगर एक गाल सुन मैं तेरे नाल निपट घिनसा सरे के बई तरह दिन मैं तेरे नाल निपट घिनसा मैं तेरे नाल निपट घिनसा एक कप पुठा कर दे तेरी बैंक हाँ इवें कर दे कल पुंदे वल मारना पौंदे बंदे को दसना पौंदे मेरी तबीयत चौकी है आखने मैं ता आख दे सही एली चला वैसी राणा तई थई है राणा मैं ही थई है पता चल गया ये जड़ा वैर होंदे ना वैर ये नांगा दे पुत्र रख दें नांग वैर रखदा होंदे बिया कोई वैर नहीं रखदा होंदा बिल्ली जल्दी नाल उठाई फस एक जुमला आपकी खिदमत जा के उन्होंने के हुजूर वो इतना कुछ भौंकदी पई है और मेरे सामने और तोड़े कदम में बैठा मैं कोई डर नहीं उन्होंने के हुजूर मैं दे फसी पईयां हुण क्या थी हजरत सैयद मौला अली सरकारी ने क्या अख डिठी ते ना जिवें अपना राह गिद्दा आपने उहदी कंड ते ना हाथ च फेरा बिल्ली दी कंड ते हाथ फेरा बिल्ली दी कांड ते हाथ फेरा एली हिको जुमला फरमाया वानी कांड ना लग जिया अच्छा बिल्ली ती कांड ते हाथ होवे एली दा वाह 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 तो जो सारे दी करवाना चाहना और खास कर ये जड़े मेरे मेरे पेटी भिरा बैठे नहीं ना तो होठ आज मैं फुरकवे सा हाँ अगे असा बैठे होंगे स्टेज उत्ते ते स्टेज उत्ते सारे असा ई वजह वास्ते बैठे सारे दे मेहमान आसे अज पढ़न लई आप हैं सुनन लई आप हैं अज जेडे एक आके आए बैठे ने सारे सारे मेहमान बनते आए बैठे ना अज तक चलो कुछ नुमाइंदगी करूँ बैठे यार मौलवियों च मौलवी बोले मौलवी ठरदा बैठा होंगे मौलवी भी कुछ ना कुछ अलेंदा बैठा होंगे और ये जड़ा तबस्सुम है ना ये भी बंदे दे गुनाह दा कफारा बन देवे आका दी आते पाक फरमांदे मोमिन मोमिन भिरा को देख के खेल पवे दा हुण ताई दे कातियां चाहिए दे अपने रोवणे रो एली सही कांड ते हाथ फेरा बिल्ली दे ते कांड नहीं लगी जियो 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 क्या बात है थोड़ा जिहा पंध करो वाल मैं जुलदांगा एली सही कांड फेरन बिल्ली दी कांड ते उंदी कांड ना लगे ते जेड़ा नबी दी कांड दे विचों निकले सुभान अल्लाह ये जड़ा नबी दी कांड दे विचों निकले ये हिम्मत सादात ना ते जड़ा सादात दे ते अज्जा ही नहीं बैठा बोलेंदा ना नमाज दे विच सीधे पासे मुंह कर दे दरूद इब्राहिमी बुथार नाल ना पिया पढ़े हाँ ये वाज़े तौर ते आखना चाहना क्योंकि उतना पढ़दा बैठा होंदे अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला हाँ हाँ अगर मैं अटका तुसा दसा चा अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला एक दफा वाल पढ़ो चा अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला आले हुण आल दे अंदर ता आ गए सारे आए वदन अमीरे मुआविया को भौंकण लाइदा आधा वदे मैं आला ते आला हजरत को आखण लाइदा आधा वदे मैं आला हजरत मौला अली सरकार नाल बुग़्ज़ रखण वाला ही ता आधा वदे मैं आला मगर आज जनाब दी खिदमत च अर्ज करा चा जेड़ा इतना लफ्ज अपनी जबान तू अलेंदा वदे उको तुसा उलमा दा लक़ब ता दे सकदे वे मगर आका दी जाते पाक दा पाक फरमाने अगर आलिम बंदे दी निशानी देखना चाहा है उनका झोल मारा ना दिखा है आलिम बंदे दी निशानी देखना चाहते वे उनके लंबे कपड़े ना दिखा है आलिम बंदे दी निशानी देखना चाहते वे उनके हाथ पे तस्बीह दा गटकार ना दिखा है आलिम बंदे दी निशानी देखना प्रोटोकॉल ना दिखा है आलिम बंदे दी निशानी देखना चाहते वे तो आलिम दी निशानी हो सी जेंदा सीना बुग़्ज़ कोलू पाक हो सी उनके सीने विच इल्म दा नूर आया क्या बात है बहुत अच्छे
سلامت رہو. مولوی تا بغض نہ رکھیں نا. اساں بغض تارے نال نہیں رکھ دے. تو سائیں تھوڑا سیر ہلاؤ چاہوں. تو سائیں کوشش کرو سارے نال نمازاں سارے پچھو ٹھپے بھی ہیں نا. فجر کو سادے پیچھو، ظہر کو سادے پیچھو، عصر کو سادے پیچھو، مغرب کو سادے پیچھو، عشاء کو سادے پیچھو، جمعہ گکیاں سادے ہاتھ چم دے ایویں میں پتہ ایویں لگ دے پہلی سلاٹے چاہتے اسمبلی چ گئے بیٹھے ہو سو جلے سارے ڈھکن کھل دے مکالا ملی دے کیا کھل دے ہوئے لے ساکو ختمہ واسطے رکھا ہوئے کلہ واسطے رکھا ہوئے جنازے واسطے رکھا ہوئے غسلہ واسطے رکھا ہوئے میت مر ونجے کو دھماون واسطے رکھا ہوئے جڑا نبی دی ختم نبوت تے کتا بھونکے جڑے آجائیں چوپ بیٹھے ہوئے تیری جیندے رہو جڑے جیندے رہو جڑے آجاں تک کہنی جیندے بیٹھے میں انہاں دی خدمت عرض کرنا چاہنا جڑا نبی دی ختم نبوت تے نہیں پیا بول سکدا اپنی اماں کو پتہ پوچھے. کیا بات ہے کیا بات ہے. اپنی اماں کو آکھے اماں ہر پارٹی واسطے میں بول سکتا ہوں ہر بندے واسطے میں بیعت ہوتا ہوں ہر امیدوار واسطے بول سکتا ہوں ہر کینڈیڈیٹ واسطے بول سکتا ہوں پر چلے نبی دی ختم نبوت دی واری آئی ہے اماں میری زبان کو تالا لگے میری زبان کو جنگرہ لگے میری زبان کو قبل لگے میری زبان نہیں بول سکی. سنیاں ساکو زبان نہیں چاہیے کئی دی چاپلوسی کرے ساکو زبان نہیں چاہیے کئی دی چمچہ گیری کرے ساکو زبان نہیں چاہیے اور جیڑی کئی دی گلے کرے ساکو زبان چاہیے ہے جیڑی محمد دے ختم نبوت دے بولے. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آرائے رسالت. کیا ہی زبان کو لوگاں دے چمچہ گیری واسطے رکھا ہے سے جے رب ہاتھ کلو پوچھنے دسا ہی ہاتھ نال کیا کیتا ہوئی کان کل پوچھنے دسا کان نال کیا سنا ہوئی دانت کل پوچھنے کیا چباتے کھادا ہوئی بطری کاتیاں دے تلے جڑی زبان رکھی ہے این دے کلی کتنا پارا دیتا ہے. سید الطائفہ حضرت سیدنا جنید بغدادی آپ اپنے مریدین اچ بیٹھے مریدین اچ بہتے آپ نے بھرے مجمع دے اندر فرمایا یار سارے آئے بیٹھے ہوئے میں کوئی پتہ ہے مریدین ہیں متعلقین ہیں محبین ہیں متوسلین ہیں معتقدین ہیں سکھ ایویں دل لے چے کوئی بندے دا پوتر کوئی بندہ دا ملواؤ مریدیں آپ دی خدمت چار کی تھا سارے تا بندے آئے بیٹھے آپ فرما بندے آئے بیٹھے بندہ ملواؤ جہان بندیاں نال بھرا پہ ہدو والا کھاں چلو میں بھائی طرح کا جہان پاکستان بندیاں نال چلو میں بھائی طرح کا پاکستان بندیاں نال چلو میں بھائی طرح ہی آکھ سکتا پنجاب بندیاں نال ایک ہی بندہ کہنا ہی وزیر اعلیٰ واسطے کیا بات وہ ایک ہی بندہ کہنا ہی کوئی مچھانا وہی سجے کھبے علماء بیٹھے نا کئی ویلے مسئلہ پوچھ گیدہ کرو فتوہ پوچھا کرو استاد جی جلے عورت مر ونے منہ دیکھوں ہیں سیر این ہلاؤ یا این ہلاؤ وہ سیر ہی ہلا سکتے ہوئے جڑی اتے بیٹھی ہون سیر ہی ہلوا سکتی ہے یہ ہون بلوا دا تھا کوئی نہیں سکتی مرن دے بعد رن دا منہ دیکھوں ہیں کوئی نہ کیوں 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 گناہ تھا غیر ہے اچھا موئی ہوئی دا منہ نہ دیکھو غیر ہے
موئی ہوئی دا نہیں وے دیکھ سکتے گئے رہے اگلا ورکا ولاواں یا ولا گھنسو سارے بندے آئے بیٹھے نا کہ بندے آئے بیٹھے بندہ ملو نا کہ بندے دا نا گنو ہاں فرمایا بہلول دا نا ملو نا کہ بہلول نا کہ جیا ہاں فرمایا بولا جیاں بندہ ہے ہاں فرمایا بندہ دا وہ ہے نا کہ کہیں کھاتے دا ہی کہیں ہاں فرمایا وہ دا کھاتے دا نا کہ بئی طرح ہے ہاں فرمایا وہ طرح آلا ہے انہاں کے حضور عجیب جہاں بندہ ہے فرما کی میں عجیب ہے انہاں کے حضور قبرستان ہی کھڑا ہوں دے تے کھلدا کھڑا ہوں دے تے چوکے کھڑا ہوں دے روندہ کھڑا ہوں دے ہاں فرما ہے دا وہ بندہ انہاں کے حضور عجیب جہاں بندہ ہے میں گودڑی چاہی وداؤں دے میں کاچے چماری وداؤں دے ایو جہاں عجیب بندہ ہے ایک جمارہ ہوں دی گودڑی بھاج دے بندے سارے بھاج پہ نہیں دے فضل ماڈل والے پاس ہے او بھاج پہ پیر اسمیل والے قبرستان والے پاس ہے سارے بندے ہوں کے وہی میں کر 1-5 کر روندہ دا ہی تھاؤں کھڑا تو ساندہ بولو بیٹھے او کو 1-5 کر چاہونا کہ او کی میں آپ نے فرماؤ چور جو چوری کر دے بھاج کے چلو بھی آئی کچھ نہ تو ہوں دے پیچھو دا بھاج پہ ہوں آگے جڈے ہی ودر آسی دا ہی دا ہی او تو عجیب جیا بندہ گالی ہو جیا کرنے آپ فرما بندہ ہوا نا کہ ہم کو مل دے ہونا کہ جیا ٹور دے پہنچ کے بڑے سارے ریت دے ٹیبے دے جوان بیٹھے گودڑی میں چاہتی بیٹھے زمین کو کھترے دے بیٹھے السلام علیکم آسمان کام آپ فرمایا جنید بغدادی آیا کھنے آگ چاہتری تھے وہ جنید آیا کھنے جڑا لوگوں کو تقریرہ ودا سنیں انہاں کہ جی فرما وہ جنید آیا ودیں جڑا لوگوں دے سامنے واضح و نصیحت ودا کریں انہاں کہ جی فرما وہ جنید آیا ودیں جے کو سنن واسطے مجمع وڈے کٹھے تھی ویندے انہاں کہ جی ہاں فرما ایک گال پوچھیں دسے سے انہاں کہ جی ہاں فرما تے کو کھاون دا ڈان دے انہاں کہ جی ہاں دے ہاں فرما دسا کیویں کھاونا چاہیے انہاں کہ ہاتھ دھوو رہ کے سامنے پیا ہوئے اپنے اگوں گراں بنو نیوالا چھوٹا پاؤ منہ پاؤ چت کھاؤ ڈکار ہوئے شکر دل الحمدللہ پر اٹھی ٹور ونے آپ فرمائی میں کھاونا چاہتے انہاں کہ جی گنڑی چاہتی کپڑے چھنڈ کے اگاں ٹور دے پیچھے مڑ دے ٹا فرما تو دا ہوئے جے کو کھاون دا ڈان نہیں آیا خلیفے کھڑے اندر ہی کان چتوں نے انہاں کہ واہ بھائی واہ جے کو خود کو ڈان نہیں آتا سارے پیر کو دے ڈان نہیں آتا سارے کہ جے کو خود کو عمل کہیں نہیں وہ سارے پیر کو دے ای کو عمل کہیں نہیں جے کو خود کو طریقہ نہیں آتا سارے پیر کو دے ای کو طریقہ نہیں آتا جوان اگلے بنے تے وہیں بیٹھے خلیفے وفد جی کان چاہتے انہاں کہ پیر سے ایڈے نہیں ہونا فرما چپ کرو تو آپ کو چھوڑ سکتا پر بندے کو نہیں چھوڑ سکتا جوان ٹرتا اگلے بننے تے وہیں بیٹھے السلام علیکم وعلیکم کام آپ نے فرمایا تمہارے سامنے وہ آیا کھڑے جے کو کھاون دا ڈان نہیں آتا آپ نے فرمایا ایک بھائی گال پوچھا انہاں کہ جی ہاں فرماتے کو بولن دا ڈان دے انہاں کہ جی ہاں فرما کیویں بولنا چاہیے انہاں کہ جتنا علم ہوئے اتنا بولو جتنا لوگیں دا علم ہوئے انہاں دے مطابق بولو لمبی گفتگو نہ کرو چھوٹے چھوٹے جملے بولو واضح نصیحت کرو اٹھی دے ٹور ونجو آپ فرمائی میں بولنا چاہتے انہاں کہ جی ہاں آپ گنڑی چاہتی کپڑے چھنڈ کے اگاں ٹور دے پیچھا موڑ دے ٹا فرما تو دا ہوئے جو کو بولن دا ڈان نہیں اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت انہاں کہ جی ہاں دے ہاں فرمایا تھا کی میں سمجھنا چاہیے وہاں کہ فجر پڑھو ظہر پڑھو عصر پڑھو مغرب پڑھو عشاء پڑھو بسترے دے نزدیک ونجو بسترے کو جھاڑو بسترے کو چھنڈ کو متن کوئی موزی جانور نہ لکا پیا ہوئے ڈانگ نہ مارے بندہ مار نہ ونجے اوراد پڑھو وظائف پڑھو درود شریف پڑھو کل کلام پڑھو آیت الکرسی پڑھو سورت یاسین پڑھو سورت ملک پڑھو پڑھ دے بندے کو نیندر آ ونجے تاکہ بندے دا سامنا عبادت چ لکھی جائے آپ فرمائیں سمجھنا چاہیے انہاں کہ جی آپ گھڑی چاہتے کپڑے چھنڈے دے اگا ٹور دے پیچھے مڑ دے ٹا فرما تو دا ہوئے جے کو سمجھ دا نہیں خلیفے کھڑے انہوں نے 8 کان چاہتے انہاں آگے دیں تو ساں دے جوان ہی ہوئے وہ آدھے تو کو نہ کھاون دا ڈان نہ بولن دا ڈان دے نہ تو کو سمجھ دا ڈان دے آپ فرما بندہ جو ہی ہے یہ وال خلیفے کم چینن نا کہ سارے ملک کوئی خراب ہی نہ کیتے ستیا نیس کر دیتے نے سارے ملک دا کاک نہیں رہا ملک کے مطالعہ پاکستان پڑھائے پہ پاکستان دی کل آبادی چوکی ہے تو کو 575 بندہ کوئی ستھرا نہیں ملتا جڑا حکومت چلا سکے کل پاکستان دے ممبران دی جڑی تعداد ہے نا تو کوئی ہو جے بندے دا پتر حالی تک کہیں نہیں میں ملا 75 سال تھی گئے حالی تک گھلیں دے وگے
ساکو کوئی 600 بندہ تا ہی ہوئیاں ستھرا دے ہو جڑا ساڑا ملک تا چلا سکے وہ تو کو بندے جڈانی مل سن نہ اداریاں چو مل سن یا نہ یونیورسٹیاں چو مل سن وہ جڈانی کوئی بندے مل سن تا تو کو دین دے مدرسیں چو مل سن رجوع ساڑے نال کرو نفری سارے گل ڈھے ساری وے اساں ہک کو جوان دے سوچا انشاءاللہ ساریا کبینہ ہی بن دیا سن تے سارے ملک دا نظام ہی ستھرا تھیندا تو ساں دین کو کانڈ کرتے ملک چلاؤ ذلیل تا تھی سکتے ہیں پر ملک چل نہیں ویسے جوان اٹھی تے کھڑا تھی گیا ہاتھ پکڑ گی تو آپ نے فرمایا جوان دے پترہ ٹھیک ہے ساڑی علاقے چ کوئی ٹھوکے ساڑا ہی کوئی نہ ہے ساڑا ہی کوئی مقام ہے ساڑی کوئی عزت ہے بیلول گال سن جیڈا نہیں آدھا سکھا جا آپ فرما ہاتھی دھوتی بیٹھا ہوئے ریز کی سامنے پہ ہوئے اپنے کو گرائیں بھن گرائیں چھوٹا ہوئے چت کا ڈکار ہوئے شکر دل الحمدللہ پڑھ کلولیاں کر ہاتھ دھو اٹھی دے ٹور بن ایمیں کھاونا چاہیے دا انہاں کہ جی آجی فرمایا جی رزق کھاونا لا حرام دی کمائی دا بیٹا کھانے تا ہاتھ دھومن دا فائدہ کیا ہے کیا بات وہاں کے بولا کی میں آپ فرمائے جتنا علم ہوئے اتنا بول جتنا لوگیں دا علم ہوئے انہاں دے مطابق بول سب کچھ بول پر ایک ڈال دل دی تختی دوتے لیکھو نہ کہ کیا آپ فرمائے جی اگر بولے دا بیٹے کئی دی چاپ لوسی تے لالا چیچ دسا تیرے بولن دا فائدہ کیا وہاں کے سمہ کی میں اے لفظ بھان گھتے ساکوں تے نہ پھپڑان دیتے سے نہ ساوا تھیمان دیتے سے ہی لفظ تے اگر بندہ اپنے آپ کو محدود کرے چانا کوئی نہ کوئی تا شاید بانی ویسی آدھے کیا کرا حضرت فجری پڑھ زوہری پڑھ عصری پڑھ مغربی پڑھ عشائی پڑھ ساری رات اوراد پڑھ وظائف پڑھ درود شریف پڑھ کل کلام پڑھ میں سرائکے جمانہ بڑھائیں بدا ہاں دوتے قرآن رکھتے سام پو ایمیں انہاں کے جیا فرمایا تیرا سامنا عبادت چلی کیجئے وہاں کے جیا آپ فرمایا جے دل لے جو کہیں دا بغض رکھتے پڑھے تیرے پڑھے دا فائدہ کیا ہے اللہ اکبر کچھ نہیں بے کر سکتے ایہو کچھ تا کر سکتے ہیں کہ نکا جیاں دل دا ٹکڑا ہے ہکو بغض کلو تا پاک چرکو وال تو 4 گھنٹے واز و نصیحت کرن دی تے سنن دی چاسا سی باہن دی چاسا سی لنگر کھاون دی بھی چاسا سی پٹکے بدھن دی چاسا سی خشبو لاون دی بھی چاسا سی جسم اتے خشبو لگ ونجے تے کردار بدبو والا ہو کچھ نہیں وہ کر سکتے ہک کو سنیحہ دینا ودا قبول کرا ہے چاہ ہی کو ٹھیک چکر سب ٹھیک ہے ساڑھے ادارے بے حمد اللہ تعالی رب دی ذات پاک نے ساکوں عالم ربانی دیتن اللہ دی ذات پاک نے ساکوں ایسے علماء عطا کیتن جنہ دے دل وچ اج بھی محبت رسول کوٹ کوٹ تے بھری انہاں دے اندر غیرت رسول حرمت رسول کمال عشق نال ہے اور انہاں دے وچوں اج ہی چھلک دی ہے کوشش کرو اپنے علماء دے نال تعلق رکھو علماء دے نال وابستگیاں اختیار کرو اور علماء دے نال اٹھنا باہنا کرو تاکہ ساڑی اولاد ہی بچے وڈی بات ہے ساڑا عقیدہ ہی بچے وآخر دعوانا